جناب ڈاکٹر ذاکر نائک سے ماشاءاللہ کل سے پاکستان تشریف لا چکے ہیں ماشاءاللہ۔ اہلاً سہلاً مرحبا، اللہ ان کا آنا قبول فرمائے، اللہ قدم قدم پر ڈاکٹر ذاکر نائک کی حفاظت فرمائے۔ کیوں ذاکر نائک نال پھڈا پایا اے، او تے پوری امت دا سرمایا اے۔ کیوں ذاکر نائک نال پھڈا پایا اے، او تے پوری امت دا سرمایا اے۔ او تے قرآن و سنت سناندا اے، خلق خدا دا کدے نہ دل دکھاندا اے۔ مذاہب باطل دے نال ٹکراندا اے، ہر ایک نو بڑے ادب دے نال بلاندا اے۔ او تے قرآن و سنت سناندا اے، خلق خدا دا کدے نہ دل دکھاندا اے۔ رب سونے اونوں دے چڈی سرداری اے، اللہ سونے اونوں دے چڈی سرداری اے۔ پتہ نہیں تیری کس گلوں مت ماری اے، کہ اس بیچارے نو گالیاں دینا اے، کیوں اپنے سر بھار گناہ دا لینا اے۔ ذاکر ذاکر کہندا پیا جگ سارا اے، ذاکر ذاکر کہندا پیا جگ سارا اے، تینوں او دے نال کیوں کھلواڑا اے۔ وہابی سنی دے چکراں وچ پیندا نہیں، وہابی سنی دے چکراں وچ پیندا نہیں، رب لی خدمت کر دے کچھ بھی لیندا نہیں۔ امن و سلامتی دا پرچار کریندا اے، امن و سلامتی دا پرچار کریندا اے، رب دا در چھڑ غیراں تے نہ بہندا اے۔ ذاکر ذاکر کہندا پیا زمانہ اے، ذاکر ذاکر کہندا پیا زمانہ اے، ذاکر نبی محمد دا پروانہ اے۔ ذاکر نو نبی پاک دی سنت پیاری اے، ذاکر نو نبی پاک دی سنت پیاری اے، نبی دی سیرت اتے انہیں عمر گزاری اے۔ ذاکر ولیاں امامانو مندا اے، ذاکر ولیاں امامانو مندا اے، حدیث نبی دے اگے ذرا نہ کھنگدا اے۔ جھوٹے قصے تے جھوٹیاں حکایتاں نو، جھوٹے قصے تے جھوٹیاں حکایتاں نو، ذاکر نہیں مندا من گھڑت روایتاں نو، ذاکر نہیں مندا من گھڑت روایتاں نو۔ اللہ نے اونوں سونی عقل عطائی اے، اونے قوت دین نبی تے لائی اے، اونے قوت دین نبی تے لائی اے۔ لکھاں لوکاں نوں اس دین سکھایا اے، لکھاں لوکاں نوں اس دین سکھایا اے، لکھاں کافراں نوں کلمہ پڑھایا اے۔ قسم خدا دی ذاکر دا کوئی جوڑ نہیں، ذاکر ورگا رہنما کوئی ہور نہیں۔ ہر ایک عالم دی او قدر پچھان دے، ہر ایک دین دے دائی نو او جان دے، سورج وانگ روشن اس دے مسائل نے، اپنے نہیں بیگانے بھی او دے قائل نے۔ خیریاں تے خیریے تو جا ذاکر،
محتاج دی سونے اللہ تو ہے دعا ذاکر اے ذاکر تینوں سونے رب دیاں رکھاں نے اے ذاکر تینوں سونے رب دیاں رکھاں نے قسمت والیاں ویکھ دیاں تینوں اکھاں نے ذاکر سونے نبی دا دین گواویں نا قرآن سنت چھڈ کے پاسے جاویں نا